او جوانو جڑے ویلے دوویں جی روندے نبی کریم کو لیا حضرت جابر نے رو کے عرض کی تھی یا رسول اللہ کھانا کھو پترا نے کدے نہیں آنا میرے آقا نے فرمایا ہویا کی ہے سہارا آگے حضرت جابر نے عرض کر دیتا میرے آقا فرمایا جابر ٹھہر جاؤ ایک باری میں لو پترا دی لاشاں تے لے جاؤ حضرت جابر رضی اللہ تعالیٰ نے پترا دی لاشاں تے لے آئے فرمایا جو تیرے بیڑے میں نبی آیا ہوں میں تے جدو دنیا پہ آیا سان اللہ نے کسے گھر چے بیٹی نہیں دیتی پتر دیتے نہیں کیونکہ میرے آنٹے جے کوئی ماروں دی کہ میرے گھر دھی پیدا ہوئی ہے کہ لوگا میں نے مارنے سن نبی آیا لوگا دے بڑے رونے پہ گئے فرمایا میرا اللہ برداشت نہیں کر دا میں آواتے رونے پہ جان اللہ نے میرے آنٹے بھی پتر بڑھ دیتے ہیں کہ کوئی ماں روے نا کو بچی دفنیوں لگیا روے نا فرمایا میں تے رونے مکونے آیا ہوں میرے آقا نے فرمایا جی آج میرے آیا تیرے گھر پترہ دی لاشیں ہو گئی انہا یہودیاں میں نے مارنے میں انہا دا نبی آیا تے بیڑے تے رونے پہ گئے فرمایا میں تے خوشیاں بٹھانے آیا ہوں میرے نبی جابر تے پترہ دی لاشاں تے کھلو گئے ٹھوکر مار کے فرمایا کم بی اذن اللہ اٹھو اللہ دے حکم نالی اٹھو بچے کلمہ پڑھ دے اٹھ کے ایک دن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دی دعوت کی تھی مولا علی اسے دعوت گئے تھے جدو دعوت کھا کے گھر آئے نا تے مولا علی نے بڑے پریشان سارے تھے سید زہرا پاکول بیٹھ گئی ہیں تے پوچھ دیا حضور کیوں پریشان ہو مولا علی فرمان لگے فاطمہ نہیں میں پریشان نہیں یاد رکھیو جڑیاں بچیاں دی تربیت چنگے ماپیاں کیتی ہوں دی نا وہ یاد شوہر نو پریشان کر دیا نہیں تے جے شوہر پریشان ہوئے تے انہوں پریشان رہن دے دیا نہیں نبی کریم نے چنگی عورت دی پہچان دسی اچھی عورت دی پہچان دسی کہ وہ دا شوہر جدوں انہوں ویکھے وہ دو خوش ہو جاوے یعنی کہ شوہر خوش ہو جاوے جدوں عورت وال ویکھے یعنی کہ عورت منہ بنا کے نہ بیٹھی رہے کہ مرد گھر آوے تو دا دل کرے میں گھروں دوڑ جاؤں ہاں کئی گھران دا محول اس طرح ہوندہ ہے کہ مرد دا دل کر دے میں گھر جاواں ہی نا یاد رکھیو کہ میں جو کہ ماما بہنہ بیٹیاں بیٹھی ہیں میں تربیت دے حوالے نہ اگل عرض کرنا چاہ رہا ہوں مرد ہمیشہ گھر میں چاہندہ ہے سکون واسطے تے جے مرد نو گھر سکون نہ ملے تے پھر او تلاش بار کرن جاندے تو لہذا تسی اگر گھر بچ سکون مہیا کرو گھر دا ماحول اسلامی رکھو گھر بچ سکون دیو تو مرد پھر گھر بچ وقت زیادہ گزارے گا لہذا اپنے گھر بچ ماحول دینی بناؤ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا کائنات اندر کوئی مرد اپنے گھر والے نو اینا وقت نہیں دیندہ جنہ کملی والے اپنے گھر والے نو وقت دیندے سان سبحان اللہ آج مردانو بھی یہ شکوہ نہیں جی میرے کو وقت نہیں میں بچیاں کو نہیں بیٹھ سکتا میرے کو ٹائم نہیں کاروبار جو وقت نہیں ملتا یاد رکھو جنہیں کملی والے مصروف سن نا یہ تیری تے میری سوچ بھی نہیں جا سکتی رب نال معاملات ہوئی نے ابو بکر نو صدیق اکبر بھی بنا رہے نے عمر نو فاروق اعظم بھی کر رہے نے عثمان نو غنی بنا رہے نے علی نو حیدر کرار بنا رہے نے بلال نو کعبے دی چھت چڑھا رہے نے بے ذر نو ابو ذر بنا رہے نے سبحان اللہ آج تے ایک مسجد دا امام نہیں مانتے میرے نبی تے نبیان دا امام نے سبحان اللہ خطبے بھی دیتے جا رہے جڑے مختلف ملکاں وچوں وفد آ رہے انہاں وفد نہ ملاقات بھی ہو رہی 300 اصحاب صفحہ 300 میرے نبی دے بوے دے سامنے بیٹھ کے صحابہ دن رات پڑھن والے جنہ دی خوراک تے کھانے دا انتظام بھی میرے نبی کرنا ہوندا ہے انہاں دی بھی ذمہ داری ہے وفد بھی آ رہے نماز بھی پڑھائی جا رہی خطبے بھی دیتے جا رہے جنگاں بھی ہو رہی ہیں ساری دنیا دا نظام بھی چلا رہا پر پھر بھی اما عائشہ صدیقہ فرما دیا سب تو بہتا گھر چ وقت نبی پاک دے دے سبحان اللہ پھر ترتیب ویکھنا نبی پاک دے گھر دی ہیں کیسی تقسیم میرے نبی نے اپنے گھر دی کیتی ہوئے گی تو لہذا عورتاں دی ذمہ داری ہو گھر چ سکون رکھن تے مرد دی ذمہ داری ہو گھر چ وقت دے اپنی اولاد نو اپنے ماں باپ نو اپنے بیوی بچیاں نو وقت دے تاکہ تربیت کر سکے
اچھا جی توجہ رکھو بھائی میرے بات گرامی قدر حضرات مولا علی گھر آئے تھے پریشان سیدہ زہرا پاک نے پوچھا حضور کیوں پریشان ہو آپ نے فرمایا آج نا حضرت عثمان غنی نے نبی پاک دی دعوت کی تھی تے کیا کھانے بنائے عثمان غنی نے ہن حضرت عثمان غنی ورگا امیر کوئی نہیں تے علی ورگا فقیر کوئی نہیں عثمان غنی دے گھر بھی نبی دی بیٹی ہے تے علی دے گھر بھی نبی دی بیٹی ہے سبحان اللہ عثمان غنی امیر ہے علی فقیر ہے سبحان اللہ تے علی ورگا فقر کیونکہ اے اختیاری فقر ہے نا منگتے خالی نہیں جان دیں دے تے اپنے گھر فقیری رکھی ہوئی ہے مولا علی کہنے لگے فاطمہ آج عثمان غنی نے دعوت کی تھی سارے صحابہ گئے تھے میں بھی گیا تھے کیا کھانے عثمان غنی نے بنائے نے آج کیا دعوت کی تھی پر عجیب معاملہ میں دیکھا فرمایا کی مولا علی فرمان لگے آج نا حضرت عثمان غنی دے گھر جدو نبی پاک گئے تھے عثمان غنی نبی پاک دے پیچھے پیچھے ٹر دے گنتی گندے جا رہے تے حضور قدم اٹھان دینے تے عثمان کہندے نے ایک حضور دا دوسرا قدم مبارک اٹھان دینے تے نبی حضرت عثمان غنی فرمان دینے دو حضور تیسرا قدم مبارک اٹھان دینے عثمان فرمان دینے تین جدو کھانا کھا کے نبی پاک اپنے گھر وال واپس ٹورے تے عثمان ودیا کرن گئے تے پھر نبی پاک دے قدم اٹھاوان تے کر دینے ایک دو تین چار پانچ گھر پہنچ کے نبی پاک نے فرمایا عثمان میں غور کیتا تو جاندیا بھی گنتی گنی تے آندیا بھی گنی تے کیوں عثمان غنی نے عرض کی تھی یا رسول اللہ میں اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ جس دن تیرے عرشاں دا پرونا میرا پرونا بنیا نا جتنے قدم چل کے ماہی میرے بیڑے آوے تے جتنے قدم چل کے جاوے گا میں ماہی دے ایک ایک قدم تے ایک ایک غلام آزاد کران گا انہاں دیاں سخاوتاں دے کیا کہنے حضرت عثمان غنی ہر جمعے نو ایک غلام آزاد کر دے سن جس جمعے غلام آزاد نہیں سن کر دے اگلے جمعے دو غلام آزاد کر دے سن کئی سینکڑے غلام حضرت عثمان غنی نے اپنی زندگی آزاد کرائے آپ نے فرمایا کہ میری یہ منت سی میں نظر منی اللہ نل کہ یا اللہ جس دن تیرا ماہی آوے گا نا میرے بیڑے میں ہر قدم دے بدلے ایک غلام آزاد کرا گا مولا علی فرمان لگے زہرا جمع دعوت کھا کے آیا سیدہ پاک سمجھ گئی کہ عثمان دے بیڑے بھی نبی دی بیٹی ہے تے علی دے بیڑے بھی میں نبی دی بیٹی ہاں تے عثمان تے امیر ہے میرا علی فقیر ہے تے انہاں دعوت کی تھی تے علی دا دل بھی کردہ کدے اللہ سانو دے وے تے اسی بھی نبی پاک دی دعوت کریے تے میرے علی اس واسطے پریشان نے سیدہ زہرا کو برداشت نہ ہویا تھوڑی دیر دے بعد مولا علی نو کہنے لگی مولا علی اجے کہ میرا کام نہیں کر دے فرمایا جی فاطمہ عرض کی تھی حضور جاؤ نا تے نبی پاک کل تے میرے ابو جی نو جا کے کہو کہ کل 12 بجے دی دعوت تو ہاڑی ساڑھے گھر ہے مولا علی نے فرمایا جی ٹھیک ہے تے نال ہی فرمان لگی ہیں انج کیوں کہ سرکار دی بارگاہ چرد کریو کہ یا رسول اللہ سارے صحابہ نو بھی لے کے آئے دے تے علی عثمان نو بھی دعوت دے آجے مولا علی نے سیدہ زہرا پاک ول ویکھیا فاطمہ ساڑھے گھر تے 3 دن انہیں چولہا نہیں بلیا گھر چتے کھاون دا انتظام ہی کوئی نہیں تے سی نبی پاک دی دعوت کنج کرنی تے جے حضور دی کاری لئیے تے صحابہ دی کیویں کرنی عرض کی تھی حضور میں جاننا تے دعوت جانے تسی دعوت دے آؤ اے میں اپنے کولو کہن لگا ایک کتابہ چ نہیں لکھیا ہو سکتا ہے مولا علی دے ذہن چ خیال آیا ہوئے گا کہ عورتاں تھوڑے بہتے پیسے جوڑ کے رکھ لیندیاں جڑیاں سمجھدار تے گھریلو خواتین ہوندیاں مرد دی کمائی چ تھوڑا بہتا جوڑ کے کمیٹیاں شمیٹیاں پا لیندیاں ہیں سبحان اللہ وہ حضرت ابو بکر صدیق جدو خلیفہ بڑھے تھے ایک دن آپ دے گھر نہ کھانا کھاون آپ بیٹھے تھے بی بی صاحبہ نے گھر نہ حلوہ پیش کیتا حلوہ حضرت ابو بکر صدیق حلوہ کھاون لگے تھے آپ نے ہاتھ پیچھے کر کے آپ نے فرمایا اے حلوہ کتھوں آیا بیگم نے عرض کی تھی حضور اساں گھر پکائے تے وقت خلیفہ نے فرمایا میری تنخواہ تے اینے نہیں کہ اسی اس تنخواہ چ حلوہ پکا سکیے سبحان اللہ وقت دا خلیفہ ہے سبحان اللہ امیر المومنین پر بیگم نو کی فرما رہے میری تنخواہ تے اتنی نہیں کہ اس تنخواہ دے اندر حلوہ پکے میری تنخواہ اتنی نہیں اے بھی یاد رکھیا جب مرد دی ذمہ داری ہو گھر چ دھیان رکھے کہ میرے گھر پکدا کی ہے میری تنخواہ کی نہیں تے اخراجات گھر چ کتنے ہو رہے میرے نبی نے فرمایا دیوس دیوس صحابہ نے عرض کی تھی دیوس کی ہوندا ہے
نبی کریم نے فرمایا جیدے گھر میں پنجابی چ مثال دے کے آسان عرض کرا مفہوم سنا رہا ہوں جنوں پتہ ہوئے میری تنخواہ چ تے دال پک سکدی ہے تے گھر روز مرغا پکے تے او پوچھے بھی نہ کتھوں آئے جڑا اپنی بیوی دیاں نہ حرکتاں دی وجہ تو چپ رہے میرے نبی نے فرمایا دیوس ہے تے دوزخی ہے لہذا مرد دی ذمہ داری ہے گھر وچ ایک کنٹرول کر کے رکھنا حلوہ آیا کہ حضرت ابو بکر صدیق نے پوچھا حلوہ کتوں بیگم نے آنکھیں پکایا ہے فرمایا میری تنخواہ تے حلوہ پک سکدا ہی نہیں کیونکہ جدو حضرت ابو بکر صدیق خلیفہ بنے تے لوگا پوچھا حضور تہاڈی تنخواہ کتنی رکھی ہے آپ نے فرمایا اونی رکھو جنی مدینے دے کسی مزدور دی تنخواہ ہے ایک دن لوگ آکھیا حضور تہاڈی تنخواہ تھوڑی ودا نہ دئیے تہاڈا گزارا نہیں ہو رہا تے آپ نے فرمایا جس دن مدینے دے مزدور دی تنخواہ ودے گی اس دن میرے بھی ودا جائے آج کی حال حکمرانہ دا دم نہ دھوکا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم ملک لٹ کے کھا گئے پیٹ پھر نہیں بھر رہے نہ دوزخ بھری جا رہے حضرت ابو بکر صدیق نے فرمایا میری تنخواہ چ حلوہ نہیں پکدا تے بیگم صاحب نے عرض کی حضور بے شک تہاڈی تنخواہ چ حلوہ نہیں پک سکدا پر روز میں تھوڑے تھوڑے پیسے جوڑ دی رہی تے تھوڑے تھوڑے پیسے جوڑ کے نا ہر مہینے تھوڑے سارے پیسے بچا کے تے آج انہیں پیسے بن گئے کہ حلوہ پک جائے تے بڑے مہینے دی تمنا سی کدے گھر حلوہ پکائیے حضور پیسے جوڑ کے آج حلوہ پکایا ہے حضرت ابو بکر صدیق نے حلوہ بھی چکیا تے ٹر گئے وزیر خزانہ دے کول تے خزانچی نو جا کے نا تے آپ فرمان لگے میری تنخواہ تھوڑی گٹا دیو خزانچی نے عرض کی تھی حضور کیوں فرمایا میری بیگم نے حلوہ بچا کے پیسے پکایا تے دا مطلب ہے میرے تھوڑے انچ گزارا ہو جاندہ ہے ہاں جو کہندے نے گزارا نہیں ہوندہ تنخواہ میں بدھاؤ انہیں صدیق اکبر نے فرمایا میری تنخواہ گٹا دیو کیونکہ دے نا تھوڑے نال بھی گزارا ہو جاندہ ہے گزارا ہوندہ ہے تے بیگم نے بچائے نے نا تنخواہ گٹا دیتی تو جڑی عقل مند خواتین ہوندی ہیں بچا کے بھی رکھ کے مولا علی نے بھی خیال آیا ہوئے گا سید زہرا نے کچھ نہ کچھ بچا کے رکھے ہوئے گا مولا علی جدو نبی کریم نے دعوت دین ٹورے نا دروازے چ پہنچے تے سید زہرا پاک فرما دی حضور جدو میرے بابا نو لین جاؤ تے ذرا قدم گن دے ہی آیا جے مولا علی مڑ کے پھر وے کے فرما فاطمہ ایسا کیڑے غلام آزاد کر رہے ہیں اسی تے غریب تے ماڑے تے فقیر لوگ مولا علی جدو دعوت دے کے آئے تے حضرت عثمان غنی بھی اتھے بیٹھے سے نوجوانوں جدو دعوت دے کے آگے شام ہو گئی تے دعوت کرنی ہوئے پائی امانت رہا جب میں نے تو انہوں بلایا تے یقیناً انہوں دا پورا خاندان 2 ہفتے محنت کردہ رہا ہوئے گا ٹینٹ سروس والے نے بلانا ہے ساؤنڈ سسٹم والے بلانے نے اسٹیج سجانا ہے کرسیاں سجانیاں ساؤنڈ سسٹم آنا ہے کھانے بنانے لنگر محنت کرنی پہ دی تے جتے کملی والے ہونا ہوئے رات گزر رہی پر مولا علی ویکھ رہے سیدہ زہرا پاک کوئی کھانے دا انتظام نہیں فرما رہی ہیں صبح ہوئی تے مولا علی نے ویکھیا پھر کوئی انتظام نہیں کر رہی ہیں گھر چ عام ماحول ہے مولا علی نے ویکھیا دوپہر دا وقت بھی قریب آ گیا تے مولا علی نے یاد کرایا فرمایا فاطمہ تینوں یاد ہے نا جو نبی پاک دی دعوت ہے عرض کیتی لاجپال مینوں یاد ہے این دوپہر دا ویلا تے سیدہ نے عرض کیتی حضور جاؤ تے میرے بابا جانو تے صحابہ نو لے کے آؤ مولا علی ٹورے تے سیدہ زہرا پاک پھر یاد کرایا تے عرض کیتی حضور ذرا میرے بابا جان دے قدم مبارک گن دئی آیا جے آئے ہاں میرے نبی جدو خرامہ ٹورے نا تے مولا علی نبی پاک دے پیچھے پیچھے ٹور رہے تے نالے فرماندے نے 1 2 3 4 صحابہ نے تے عثمان غنی رضی اللہ تعالیٰ مولا علی والے ویکھیا کہ عثمان نے تے غلام آزاد کرنے تے علی کیوں گنتی پہ کر دینے تھکے تے نہیں اجے میں ایک دعوت شروع کیتی ہے سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ نوجوانوں جڑے ویلے کولیں دے والی صلی اللہ علیہ وسلم سیدہ زہرا دے گھرے آ گئے سارے صحابہ بیٹھ گئے مولا علی المرتضیٰ میرے آقا نے فرمایا علی کھانا لے کے آؤ مولا علی جڑے ویلے کمرے جگہ ویکھیا کھانے دا انتظام کوئی نہیں سیدہ زہرا پاک نے مصلی بھی چاہے سجدے چ سر رکھے آئے نالے سجدے چ رو کے عرض کر دیا نے نیلی چھت والے آؤ میریاں راتاں مصلی تے گزریاں نے عرض کیتی اللہ
अज तेरे अरशा दा परौना साडा परौना बन के आया। अर्ज की अल्लाह मेरे सिर दा सोई अली परेशान है। अर्ज की रब्बा असी बड़े फकीर अर्ज की अल्लाह ज मेरा माही मेरा नबी करे आया है। अर्ज की अल्लाह सी खाना ते नहीं बना हो सके दे मैं तेरी बारगाह च अर्जा करनी अज मेरिया लाजा रह जान अज इज्जत रह जाए। अर्ज की अल्लाह ज इंतजाम तू ही करने ने मैं तेरी जात तवक्कुल करके दावत दे बैठी हूँ। इधर सैयद सजदे च रो रही हूँ उधर दरवाजा खड़किया मौलानी ने दरवाजा खुलिया फरिश्ते खाने दे थाल लेके आए। मौलानी ने जेड़े वेले थाल ले आके रखे साहबा खाना खा रहे नाले अर्दा करते ने कमली वाले जिंदगी च बड़िया दावत खादियां ने कल समाने खड़ी दे घर भी दावत खा के आया पर जेड़े खाने दी लज्जत अज आ रही कदे वो खाने खादे ही नहीं। तेरे आका ने फरमाया साहबा ये खाने किवें मिल सकते ने फरमाया जेड़े खाने कयामत बाद जन्नत च मिलने ने मुहम्मद दी बेटी ने दुनिया ते खिला दिते। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। सुभान अल्लाह। गिराम ये कदर अदरा साहबा खाना खा के टुरे। मौला अली जदों मेरे नबी नूं विदा करन टुरे ना ते सैयदा कहंदी हुजूर जरा कदों मेरे बाबा जान दे गिनते जाया जे। मेरे आका वापस टुरे ते मौला अली गिनती गिनते पीछे जा रहे जदों घर पहुंचे ना ते मेरे नबी ने फरमा ली तुसी क्यों गिनती गिनदे सो। अर्ज की या रसूल अल्लाह तुहाडी बेटी ज़ारा ने फरमाया सी कि मौला अली जरा कदम गिनदे ते कदम जाया जे ते कदम गिनदे ही आया जे। कौले ते वाली जेड़े वेले घर पहुंची अचानक जिबरील आ गए। इधर सैयदा ज़ारा पाक ने मुसल्ले दे सजदे च सिर रखे आओ अर्ज की अल्लाह ज़माने गनी ने हर कदम दे पीछे को गुलाम आजाद कीता। अर्ज की अल्लाह सी बड़े फकीर असी ते गुलाम आजाद नहीं करदे पर जो मेरिया लाजा रह जान मेरे सिर दा साईं अली परेशान ना होवे। नौजवान उधर जिबरील नबी कोले आ गए। अर्ज की कमली वाले आप कल समाज कर दावत गए हो उन्हें हर कदम के पीछे को गुलाम आजाद किया। अल्लाह फरमादा ज़ारा दे बेड़े गए सो जिन्ने कदम चल के गए हो जितने कदम चल के आए हो उस मान ने ते अपने गुलाम आजाद किए। मैं हर कदम के बदले 1000 अपना गुनाहगार दोज़ख तो आजाद कर दिया। उन्हें अपने गुलाम आजाद किए अस अपने गुनाहगार आजाद किए। हुण बोलो सुभान अल्लाह। फिर कहना पवेगा ना फिर कहना पवेगा ना नहीं कट्ठे बोलिया करो इन्हां दे नाल ही हैं जी बाद च नहीं बोली दा नहीं। हसन वाली गल केड़ी क्यों हस रहे भाई। मजाक करी दे उड़ाई दा नहीं। जिदे नाल किसी मुसलमान दे दिल नूं अजियत होवे ना वो कम नहीं करीदा। सच्ची दस मेरे नबी ने फरमाया मोमिन ओ होंदा जो अपने लिए पसंद करे ओ ही मोमिन लिए पसंद करे। सच्ची दसो तुसी चाहते हो कि तुहाडे ते हसे नहीं फिर तुसी भी किसी ते ना हसो। कोई डिग पवे ते हसी दा नहीं सहारा देईदा। किसी दा नुकसान वेख के खुश नहीं होईदा ओदे गम विच दुख वंडाईदा। मजाक करना होर हुंदा ते मजाक उड़ाना होर हुंदा। सहाबा भी मजाक करदे सन नबी पाक भी करदे सन। ठीक है मिसाल के तौर पर सहाबा बैठ के नबी पाक नाल बैठ के ना खजूरा खा रहे ढेर लगा खजूरा दा ते सारे खजूरा खा खा के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल मौला अली बैठे ते गिटका मौला अली दे सामने रखी जान। सुभान अल्लाह। जब खजूरा मुकिया ते मौला अली दे सामने ढेर लग गया गिटकां दा गुठलियां दा ते सहाबा फरमांदे ने ते कहन लगे अली खजूरा सारियां खा गए हो
سبحان اللہ تے مولا علی فرماندے نے تسی گڑگاں سنے کھا گئے ہو سبحان اللہ یعنی کہ مذاق اڑانا اور ہوندا ہے تے مذاق کرنا مذاق ہوندا ہے جدے چ جھوٹ دی ملاوٹ نہ ہوے حضرت انس دے چھوٹے جے بھائی میرے نبی کو لائے چھوٹے جے حضور فرماندے نے سناؤ دو کنا والیا سبحان اللہ دو تے کان دو ہی ہوندے نا سبحان اللہ مزاح بھی ہو گیا تے جھوٹ بھی نہیں مولا علی دی اکھ دکھ دی سی اکھ دکھ دی سرخ گرمیاں چ بعض دفعہ اکھاں سرخ ہو جاندیاں نے میدے دی گرمی دی وجہ تو یا پسینہ چلا جائے اکھ چ اکھ سرخ ہو جاندی مولا علی دی ایک اکھ سرخ سی اکھ سرخ ہوئے تے مائیاں بابے کہندے نے گرم چیزاں نہ کھایا کرو او میدے دی گرمی دی وجہ تو بعض دفعہ اکھ سرخ ہو جاندی مولا علی دی اکھ سرخ سی کھجوراں کھا رہے تے نبی پاک کولوں گزرے حضور فرماندے نے علی تیری اکھ بھی سرخ ہے تے کھجوراں بھی گرم کھائی جانا سبحان اللہ تے مولا علی مڑ کے کہندے نے نہیں جی جڑی اکھ ٹھیک ہے میں ادھروں پیا کھانا سبحان اللہ یعنی کہ مذاق کرنا صحابہ دی سن نبی پاک بھی کر دے سن صحابہ بھی کر دے سن ٹھیک ہے مگر کسے دے ذلت واسطے ہسنا منع ہے ٹھیک ہے بھائی انہوں سمجھا سکتے ہو محبت نہ سمجھا لو ٹھیک ہے لہذا کسے دے نقصان ہوتے کسے دے ڈگن ہوتے کسے دے اس طرح تذلیل نال ہسنا منع یہ بالکل نہیں کریدا اگر تسی چاہتے ہو تہاڈا کوئی مذاق نہ اڑاوے تسی بھی مومن دا مذاق نہ اڑاو جے تو چاہنا کہ تیرے نال دھوکا نہ کرے تو بھی ملاوٹ نہ کر دودھ چ پانی نہ پا جے تو چاہنا تیری بہن تے بیٹی وال کو بری نگاہ نال نہ ویکھے پھر تو بھی کسے دی بہن بیٹی دے وال بری نگاہ نال نہ ویکھے کیونکہ مومن ہوندا ہی ہوے جو اپنے لیے پسند کرے وہی مومن واسطے پسند کرے مڑ واپس چلیے سبحان اللہ او بولو یار سبحان اللہ یہ میں تمہیں ایک دعوت سنا دیتی ہوں دوسری سناواں سبحان اللہ تھکے تے نہیں سبحان اللہ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چلو ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہتا تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ گرامی قدر ایک دن غزوہ خندق دا ویلا صحابہ کرام نے پتہ چلیا کہ مدینہ تے حملہ کرنے والے نے مکے دے کافر نبی پاک نے فرمایا وقت تھوڑے جنگ دی تیاری نہیں ہو سکتی انج کرو کہ مدینہ دے ارد گرد دو طرف پہاڑ نے تے دو طرف خالی ہے وہ جڑی جگہ خالی ہے ادھر خندق کھود دیو اس خندق یا تے پانی بھر دے مانگے نہ کوئی پانی پار کر کے آوے تے نہ جنگ ہوئے یا پھر اتنی گہری خندق کھود کے وچ لکڑیاں جمع کر کے اگ لگا دیو تاکہ کوئی اگ نو پار کر کے آ ہی نہ سکے اے جنگی اسٹریٹجی سی نبی پاک دی رسول عربی نے فرمایا کہ غزوہ خندق دے ویلے کہ خندق کھودے صحابہ خندق کھود رہے غریبی بڑی سی انہاں دنوں چ مدینہ طیبہ چ کھاواں نو لقمہ نہیں مل رہا نبی کریم نے 10 صحابہ دی ٹولیاں بنا دیتی ہیں جنہیں 40 گز خندق کھودنی سی ہر 10 صحابہ نے 40 گز یعنی ہر صحابی 10 گز خندق کھودے گا نبی کریم بھی ویچے شامل ہو گئے سبحان اللہ حضور بھی خندق کھود رہے جیڑا پتھر نہیں نہ ٹوٹ دا صحابہ کلو انہوں نبی پاک آکے توڑ دیں سبحان اللہ سید عالم صلی اللہ علیہ وسلم خندق اس طرح کر کے میرے نبی نے جدو کدال اٹھائی نا تے نبی پاک دے پیٹ مبارک تو تھوڑا جا کپڑا ہٹ گیا حضرت جابر بن عبداللہ فرماتے ہیں میری نگاہ نبی پاک دے پیٹ تے مبارک تے پئی تے میں نے ویکھیا تے نبی پاک دے پیٹ تے 2 پتھر بدے ہوئے انی بھوک کہ پیٹ کمر دے ڈال جا کے لگ گیا اپنی کمر نو سیدھا رکھنے واسطے لوگ پیٹ تے پتھر باندھے کہ کمر سیدھی رہے تے لوکا ایک پتھر بنے میرے نبی 2 پتھر بدے ہوئے پتہ نہیں نبی پاک دی بھوک نہ کی حالت ہوئے اسی لذیذ کھانے کھا کے بھی رب دی بارگاہ چ جھک دے نہیں شکر ہی نہیں کر دے نہ شکریہ اوتھے 2 پیٹ پتھر بدے نے تے رب دے دین دیاں حفاظتاں کیتیاں جا رہی ہیں سبحان اللہ حضرت جابر بن عبداللہ دی جدو نگاہ اٹھی تے ویکھیا نبی پاک دے پیٹ تے 2 پتھر بدے ہوئے نے برداشت نہ ہویا تے خیال آیا ہورے میرے ماہی نو کتنی کو بھوک لگی دوڑ کے گھر گئے گھر جا کے نا تے بیگم نو پوچھا دینے گھر چ کچھ کھاون لی ہے بیگم نے عرض کی تھی حضور کچھ نہیں کئی دن گزر کے گھر پھاک گئے آپ دی اکھا چتھرو آگے تو رو کے فرمان لگے نبی پاک نو ویکھ کے آئے حضور دے پیٹ تے 2 پتھر بدے ہوئے پتہ نہیں نبی پاک نو کنی کو بھوک لگی بیگم صاحبہ بڑیاں کو خاندانی عورت ہے نا تو انہوں نے عرض کی تھی حضور پھر انج کریے گھر چ ایک ہی بکری ہے اس بکری دا دودھ بچے پیتے نے تھے اجازت ہوئے تھا جو بکری ذبح کر کے نبی پاک دی دعوت نہ کر لی ہے
حضرت جابر بن عبداللہ خوش ہو گئے، فرمایا ہاں وہ بکری ذبح کرنے۔ آپ نے بکری ذبح کی تھی تے اس بکری دے جلدی جلدی کھل اتار کے نا تے گوشت بنایا تے بیگم نو فرما لگے کہ ادھے گوشت دے کباب بنا لے تے ادھے گوشت دا سالن بنا لے، تو سالن دی تیاری کر، میں نبی پاک نو دعوت دے کے آیا ہوں۔ بکری ذبح کر کے گوشت بنا کے دوڑے جا کے دیکھا نبی پاک خندق کھود رہے، کانے چ جا کے عرض کی تھی جی ایک عرضی کرنی ہے۔ فرمایا جی، عرض کی تھی یا رسول اللہ میرے گھر ایک کی بکری سے تے میرا دل کردہ خدا دے عرشاں دے پرونیا کدے تو میرا پرونا بن کے آوے تے یا رسول اللہ کو 10 کو بندیاں دا کھانا ہوئے گا تے انج کرو آج 12 بجے دوپہر دا کھانا تو ہاڈا میرے والے تے 10 کو صحابہ لے کے آیا جے بہتے نہیں انہیاں کے دا انتظام میں کاری لواں گا تے یا رسول اللہ اج تیاری 12 بجے دوپہر ویلے اج کھانا میرے کول انہاں کانے چرد کی تھی۔ نبی پاک فرماتے ہیں حضرات ضروری اعلان سنیے، جابر بن عبداللہ کہندہ ہے اج سارے دی دعوت دوپہر دی میرے گھر ہے۔ حضرت جابر نے جو جھاتی باری دے فرماندے نے کوئی 1800 صحابہ وہ چھوڑ گئے۔ خیال آیا میں تے کانے چرد کی تھی 10 کو بندے لے کے آیا جے نبی پاک نے سارے نے بلا لیا ان کی بان سی دوڑے گھر والے گھر آئے تے چہرے دا رنگ اڑیا تے بڑی پریشانی دے اثار بیگم صاحبہ تے نہیں نہ پریشان جڑیاں بیویاں چنگیاں ہوندیاں او نہیں شوہر نو پریشان ویکھدی قریب بیٹھ گئیاں عرض کیتی حضور تسی تے بڑے خوش گئے سو تے کی نبی پاک نے دعوت قبول نہیں کی تھی کیوں پریشان آئے ہو؟ آپ نے فرمایا میں اس سوال سے پریشان ہوں، مکہ وچ نبی کریم نے عرضہ کیتی ہوں عملی والے 10 بندے لے کے آیا جے 10 بندیاں دا کھانا ہوے گا، نبی کریم نے سارے نو دعوت دے دیتی ہے۔ میں دکھی ہو گیا ہوں جے سرکار سارے نو لے کے آگے اسی غریب کی کریں گے، وہ بھی بڑی سمجھدار ہے۔ عرض کر دیا لاجپالا کیوں پریشان ہو؟ دسو تساں کنوں بلایا ہے؟ فرمایا میں تے نبی کریم نو بلایا ہے۔ فرما دیا صحابہ نو کنے بلایا ہے؟ اخی انہاں نو نبی کریم نے بلایا ہے۔ تے بیگم صحابہ کہنے لگیاں کنہاں نو تسی بلایا ہے انہاں نو تسی سنبھالے آ جائے، کنہاں نو نبی نے بلایا ہے انہاں نو نبی سنبھال انہوں نے آپ پہ سرکار عمران آسی صاحب ہاں جی سبحان اللہ جی سبحان واہ واہ ہو جاندہ کدے کدے بھائی ہاں جی اچھا بولو مڑ واپس چلیے میں ایک دن لاہور تقریر کر رہے تھے اسی طرح نوجوانوں نے ماشاءاللہ بڑے جوش جذبے میں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری لگا کے آخر تے کہندہ حضرت علامہ مولانا انہوں نہ بھول گئے کہندہ نا کی انہوں دا میں پھر دسیا انہوں نے بھی نام تو اس واسطے میں یاد کرا دیتا دفعہ ہو جاندہ ہے یہ جہالت نہیں ہوندی ہے غفلت ہوندی ہے غفلت بندہ کہندہ 4 رکعت نماز فرض بندگی اللہ تعالیٰ دی وقت نماز ظہر کنے فرض اچھا بولو نیت کنیاں دی کی تھی تے غلطی ہوگی تے پڑھتے نہ لیتے اسلام پھیر دیتا پتہ بھی 4 نے نیت بھی چون دی کی تھی پڑھ بھی 4 رہا مگر 3 پڑھ کے اسلام پھیر دیتا وہ جاہل نہیں کیونکہ جاہل ہوندہ جنہوں علم نہ ہوئے علم نہ ہوندہ تے 4 رکعتاں دی نیت ہی کیوں کردہ پتہ لگے جاہل اور ہوندہ غافل اور ہوندہ یہ جہالت نہیں ہوندی ہے غفلت ہوندی ہے بعض دفعہ انسان دا ذہن غافل ہو جاندہ کسی چیز تو تے لہٰذا اس غفلت دا گناہ نہیں ہوندہ کیونکہ غافل ہو گیا ذہن غافل ہو جاندہ بعض دفعہ غیر حاضر ہو جاندہ لہٰذا کوئی ایسی بات نہیں مڑ واپس چلیے بیگم صاحبہ نے فرمایا جنہاں نو تساں بلایا تسی سوالیا جنہاں نو نبی نے بلایا نبی آپ سوالیا میری ملت نوجوانوں بیگم صاحبہ نے جدو کھانا تیار کرنا شروع کیتا تے ہن اے میں آواں تے تسی کڈے چاواں نال استقبال کیتے گلاب دے پھول سر تے کلے ایڈے نعرے لگا کے استقبال کیتا چنگیاں دے لڑ لگیا میری چولی پھول پے یار عالم آجے پیر صاحب آجان گھر وچ استقبال کرے تے جتھے کملی والے آنا ہوئے
خورے جابر بن عبداللہ نو کنے کوئی چاہ چڑے ہونگے اے او خاندان ہے جابر بن عبداللہ دا اے حضرت جابر دے ابو جی حضرت عبداللہ میدان احد چے شہید ہوئے حضرت جابر روندے نبی پاک کو لائے تھے عرض کی تھی میں یتیم ہو گیا کملی والے میرے نبی پھڑ کے سینے لا کے فرماتے نے کہ مٹھے جی گل سناوا عرض کی تھی جی یا رسول اللہ فرما جدو تیرے ابو دی روح اللہ دی بارگاہ چ گئی نا تے اللہ نے تیرے ابو دی روح نو پوچھا میں تیرے تے بڑا راضی ہاں مانگ کی منگنا ہی سبحان اللہ تے تیرے باپ دی روح نے عرض کی تھی جے ربا بڑا ہی راضی ہے تے ایک زندگی ہور دے پھر میں محمد تو قربان ہو کے آؤں ایک ہو جے پیواں دیاں انجدیاں لادا ہو دیا نا پھر اے او حضرت جابر بن عبداللہ دا خاندان ہے کہ انہاں دے ابو جی جدو شہید ہوئے تے قرضہ بڑا سی ابا جی تے قرضے والے بڑا تنگ کیتا کہ تیرا باپ شہید ہو گیا قرضہ واپس کر ایک دن روندے نبی پاک کو جابر آئے تے عرض کی تھی یا رسول اللہ میرے گھر وچ اتنے پیسے نہیں کہ میں قرضہ ادا کر سکاں لکھاں دے حساب نہ قرضہ ابو دا میں کی کراں نبی کریم نے فرمایا تیرے گھر کچھ ہے عرض کی تھی کچھ بھی نہیں فرمایا کچھ عرض کی تھی کوئی اینیاں کو کھجورا ہون گیا نبی کریم نے فرمایا کھجورا کٹھیاں کر کے رکھ تو اوپر چادر دے دے تے میں آیا تے جن جن قرضہ تیرے کو لینا انہیں سارے نو بلا لے سبحان اللہ کھجورا اینیاں تے قرضہ لکھاں دا حضرت جابر نے جا کے کھجورا کٹھیاں کر کے نبی پاک نو بلایا اس طرح کر کے نا کملی مبارک میرے نبی نے کھجوراں تے دے کے نا تے فرمایا جن جن قرضہ لینا نا اپنے قرضے دے حساب نہ کھجوراں تولی جاؤ تے لے جاؤ سبحان اللہ تے کھجوراں چند سیر تے چند کلو تے قرضہ لکھاں دا حضرت عمر فاروق نبی پاک نو گھر ملن آئے تے آپ نو پوچھا گھر کہ نبی پاک کتے نے آکھیا حضرت جابر دے گھر گئے نے فرمایا کیوں آکھیا انہاں تے قرضہ بڑا سی تے نبی پاک فرماندے نے کھجوراں کٹیاں کرتے میں آیا حضرت عمر فاروق لوگوں نو پتہ کی کہندے نے اج نبی پاک گئے نے لو پھر قرضہ لتھا ہی لتھا سبحان اللہ حضور جو گئے نا یقین کرے جے رب کعبہ دی قسم حضرت جابر بن عبداللہ فرماندے نبی پاک دی کملی مبارک کھجوراں تے سی سارے قرض خواہ اپنا اپنا قرضے دیا مطابق منہ تے ٹنا دے حساب نہ کھجوراں تول کے لے گئے تے قرضہ میرا سارا ہی ادا ہو گیا آخر تے میرے نبی نے کملی چکی موڑے تے رکھی تے آؤ ٹر پہ تے میں کھجوراں تے ڈھیر وال ویکھا کہ کھجوراں پہلے بہتیاں سن کے ہن بہتیاں نے سبحان اللہ مجھے تے میرا ماں ہی آ جائے یہ او خاندان ہے جنہ میرے نبی نال اتنا پیار سی نبی کریم نو دعوت دے آئے تے ایک باری گھر کھالن دا خیال کرن ایک باری نبی پاک وال جاون ایک باری ادھر تے ایک باری ادھر چکر لگا رہے نا نبی کریم نے فرمایا جابر گھر جاتے میری بیٹی نو گھر جا کے نا اپنی بیوی نو میری بہو نو کہہ دے کہ آج جب تک میں نہ آواں روٹیاں نہیں پکانیاں آٹا گند کے رکھ لو تے سالن تے ڈھکن دے دیو جب تک میں نہ آواں ڈھکن نہیں اٹھانا سبحان اللہ حضرت جابر نے آ کے بیوی نو دسیا جدو دوپہر دا ویلا ہویا نا تے حضرت جابر آگے تے عرض کیتی آؤ یا رسول اللہ آؤ یا رسول اللہ میں کیڑا رنگ دے حضرت جابر کہندے ہون گے میرے گھر وی کدی آؤ میرے گھر روشنی ہوے میرے گھر وی میرے گھر رو کدا دل کردا میرے کار کملی والے ہون بھائی کدا جدا کردا وہ ہاتھ کھڑا کرے نا تے دعوت دے نبی پاک نو جدا کردا ہے مینوں پتہ ہے سارے متیاں دا ہی کردا ہے ان سارے تھے ہاتھ رکھ کے مدینے دا تصور کر کے سارے مل کے پڑھیے میرے گھر وی کدی آؤ میرے گھر روشنی ہوئے میرے گھر وی کدی آؤ میرے گھر روشنی ہوئے بچھا دیوان میں دل اپنا یہ آمد آپ دی ہوئے اچھا
اچھا جے تسی تیار ہو تے اسی بھی حضور نو آواز ماری ہوئے سبحان اللہ اکھیاں کرو بند تے ہاتھ اینج نہیں بھائی اس طرح جے سائل دا کٹورا نہیں ہوندا سبحان اللہ او بندہ جنوں انج لگدا میں منڈیاں والے نہیں میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے بیٹھا تے نبی پاک کو سرکار دے دیدار دی خیرات مانگ کے میں نبی پاک دے گنبد خضرا وال انج پیا ویکھنا جویں سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھدا ہے او بندہ میرے نال رل کے پڑے تے آکھے کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں نے تیرے راہ ملے یا رسول اللہ گناہگاراں نے تیرے راہ ملے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں نے تیرے راہ ملے یا رسول اللہ نوجوانوں میرے آقا نے فرمایا سارے صحابہ آ جاؤ سینکڑوں صحابہ آ گئے جڑے پہلے حضرت جابر بن عبداللہ دے گھرے آئی او چھوٹی جی ککھاں دی کلی ہے حضرت جابر کدے کلی وال ویکھدے نے کدے نبی پاک وال صحابہ وال ویکھدے نے نالے کہندے ہون گے اے کلی ہے مست کلندراں دی اے کلی ہے مست کلندراں دی ایتھے جھاتی پا جاؤ اج دی رات ایتھے قدم مبارک پا کے تے انو عرش بنا جاؤ اج دی رات ککھاں دی چھوٹی جی کلی تے اینے پرونے آ گئے اینے پرونے پھر انج کما میرے نبی نے اس دیوار وال ویکھیا ہوئے گا تے اے دیوار ٹر پئی اس دیوار وال ویکھیا تے اے ٹر پئی او نکی جی کلی تے بڑا جا میرج حال ہی بن گیا میرے نبی فرمایا سارے آ جاؤ سارے آ کے بیٹھ گئے نا نبی کریم نے فرمایا جابر کھانا لے آؤ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے کھانا لے آندا نوجوانوں جدو سالن دے کٹورے لے آ کے رکھے نا تے نبی کریم نے فرمایا آٹا بھی لے آؤ آٹا لے آیا آ میرے وال ویکھیا جی سبحان اللہ اپنا لواب دہن مبارک اتار کے نبی پاک نے تھوڑا جا آٹے تھوڑے جا ہانڈی چ ڈال کے نا تے نبی پاک نے فرمایا لو ہن روٹیاں پکا پکا کے لئی آؤ سبحان اللہ تے فرمایا جنہ دل کر دینا ہن سالن بھی ڈونگیاں وچ پا کے لئی آؤ سبحان اللہ 10 صحابہ بیٹھ دینے کھان دینے جا رہے آ رہے کھا رہے جا رہے آ رہے کھا رہے جا رہے سبحان اللہ سارے صحابہ کھانا کھا کے ٹر گئے ہن آخر تے میرے نبی دی واری آئی سبحان اللہ حضرت جابر نے میرے نبی نے فرمایا ہن ساری فیملی لے آؤ تے آؤ کٹھے بیٹھ کے ایسی بھی کھانا کھائیے حضرت جابر آئے بیوی آئی نبی پاک بیٹھے حضور نے فرمایا جابر تیرے بچے کتنے میں سنیا تیرے 2 بیٹے بھی نے ماشاءاللہ سبحان اللہ تے
پترانوں بھی بلاؤ نا. اتھے مولانا جامی رحمت اللہ علیہ نے ایک گل لکھی اور کسی عالم نے نہیں لکھی, کم و بیش زیادہ زیادہ 2 کتاباں چے واقعہ لکھے. علماء نے دیتے بڑی بحث کی تھی کہ اتھے تک دے واقعہ ٹھیک ہے, مگر اس تو اگلا علماء نے انکار کی تباز نہیں. مگر چونکہ مولانا جامی رحمت اللہ علیہ نے لکھے, میں انہوں نے سند جان کے واقعہ عرض کر رہے ہیں. نبی کریم نے فرمایا سنیا تیرے 2 بیٹے بھی نے, تو انہوں نے بھی بلاؤ نا میرے نہ بیٹھ کے کھانا کھانا. عرض کی تھی یا رسول اللہ بچے نے کدھر کھیڑن گئے ہوں گے, تو یا رسول اللہ تسی کھاؤ نا. نبی پاک نے فرمایا نہیں, آج بچے آمن گے پھر ہی کھاؤ گے. حضرت جابر نے بیوی نے پوچھا کہ بچے کتھے؟ بچی نے بیگم نے خامد دا دامن پکڑے تے روندی اندر کمرے چلے گئی. نوجوانوں کے لیے جا پھٹ جاتا. بیگم نے 4 پائی والی اشارہ کیتا. حضرت جابر نے جب 4 پائی تو کپڑا اٹھایا تے چیخا نکل گیا, ویکھیا تے نیچے پتراں دی لاشاں پئیاں ہوئیاں نے, خون چلا تو پاتا دوہاں پتراں دی لاشاں. حضرت جابر بن عبداللہ دی چیخا نکل گیا, رو کے فرمان لگے میرے پتراں نو کی ہوئے. عرض کی تھی حضور تھوڑی دیر پہلے جدو تسی نبی پاک نو دعوت دین گئے نا, تسا بکری ذبح کیتی تے 2 پتر پہ ویکھ دے سن. تسی بکری ذبح کر کے گوشت بنا کے جدو نبی پاک نو دعوت دین گئے نا, تے بڑے پتر نے چھوٹے نو لٹا کے تے آکھیا آ میں تینو دساں ابو نے بکری کی میں ذبح کیتی سی. اس بچے نو پتہ نہ لگیا تے انہیں چھری چھوٹے پتر ویر دے حلق تے پھیر دیتی تے پتر ذبح کر دیتا. کہندی جدو خون دا فوارہ نکلے, پتر دی چیخ نکلی تے میں دوڑی تے وڈا ڈر کے چھت تے چلا گیا. میں چھت تے انہوں پکڑن دوڑی, انہیں چھت تو چھلانگ ماری تے وہ بھی مر گیا. میں پتران دی لاشاں چکے تے کمرے تے لٹا دیتی ہیں کہ سارا محلہ یہودیاں دا. جی اسی روئے نا تے یہودیاں میں نے مارنے نے, انہاں دا نبی انہاں دے گھر آیا تے ویکھو انہاں دے گھر رونے پہ گئے. پتہ نہیں اس بی بی دے حوصلے نو میں لکھاں سلام کراں, کہنے لگی میں نو خیال آیا جدو نبی پاک کا دعوت کھا کے ٹر جان گے نا, پھر 2 جی کٹھے بیٹھ کے رو لواں. اج ساڈے گھر ساڈے نبی نے ہونا, ساڈے گھر رونے نہ ہونا. ساڈے بیڑے چ رون دی آواز تے چیخاں دی آواز نہ کسے انہاں ساڈے غیراں تے شریکاں نو نہ سنی جاوے. نوجوانوں جڑے ویلے 2 جی روندے نبی کریم کول آ گئے. حضرت جابر نے رو کے عرض کی تھی یا رسول اللہ کھانا کھو, پترا نے کدے نہیں آنا. میرے آقا نے فرمایا ہویا کی ہے؟ سارا واقعہ حضرت جابر نے عرض کر دیتا. میرے آقا فرمایا جابر ٹھہر جاؤ, ایک باری میں لو پترا دی لاشاں تے لے جاؤ. حضرت جابر رضی اللہ تعالیٰ نے پترا دی لاشاں تے لے آئے. فرمایا جی تیرے بیڑے میں نبی آیا ہوں, میں تے جدو دنیا پہ آیا سا اللہ نے کسے گھر چے بیٹی نہیں دیتی, پتر دیتے نہیں, کیونکہ میرے آنٹے جے کوئی ماروں دی کہ میرے گھر بھی پیدا ہوئی ہے کہ لوکا میں نے مارنے سن نبی آیا, لوکا دے بڑے رونے پہ گئے. فرمایا میرا اللہ برداشت نہیں کرے دا, میں آوہ تے رونے پہ جان. اللہ نے میرے آنٹے بھی پتر بڑھ دیتے ہیں کہ کوئی ماں روے نا, کو بچی دفنے ہون لگیا روے نا. فرمایا میں تے رونے مکانے آیا ہوں. میرے آقا نے فرمایا جی آج میرے آیا تیرے گھر پترہ دی لاشیں ہو گئی, انہاں یہودیاں میں نے مارنے نے, انہاں دا نبی آیا تے بیڑے تے رونے پہ گئے. فرمایا میں تے خوشیاں بٹانے آیا ہوں, میرے نبی جابر دے پترہ دی لاشاں دے کھلو گئے. ٹھوکر مار کے فرمایا کم بی اذن اللہ, اٹھو اللہ دے حکم نالی اٹھو, بچے کلمہ پڑھ دے اٹھ کے بیٹھ. سبحان حق فرید لیا. میرے آقا نے فرمایا آؤ بچو میرے نہ کھانا کھاؤ. کھانا بچہ نو نال بٹھا کے کھلایا تے ہڈیاں دے ڈیر لگے نا, تے نبی پاک ٹرن لگے تے نکے نکے بچے کہندے نہیں یا رسول اللہ آ جڑی بکری تسی تے صحابہ کھا کے چلے ہو نا, ایدہ دودھ بھی پیندے سان تے کھیڑ دے بھی سان. تے نبی کریم نے فرمایا پھر تے بچے کہندے نے سانو زندہ کیتا جے تے انہوں بھی کر نہیں جاندے. تیرا کی جانا مہیا, میرے نبی نے ہڈیاں دے تے انج کر کے ہاتھ پھیر کے فرمایا کم بھی اذن اللہ, بکری بھی میں کر دی اٹھ کے. آوے میرے نبی دیاں سونیاں دعوتاں. میرا ایمان ہے کہتا ہوئے کہ جدو نبی کریم دعوت کھا کے ٹرے ہون گے, حضرت جابر نعرے مار دے کہ دیون گے رحمتاں بردان والا
رحمتاں پرتان والا انج نہیں بھائی جی دیکھو لایا ہاتھی اٹھا کے رل کے میرے نال پڑے رحمتاں پرتان والا آ گیا رحمتاں پرتان والا آ گیا سب نو سینے لون والا جدے کھلے آیا پڑے سب نو سینے لون والا آ گیا رحمتاں پرتان والا آ گیا آ گیا آ گیا تے سب نو سینے لون والا آ گیا لو بھائی باقی کہتے پھر صحیح انشاءاللہ اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے اللہ نبی پاک دے بیڑے دو صدقہ